جبرائیل علیہ السلام آپ حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حاضر ہوئے تے اس تخیل نو شاعر اپنے دماغ وچ لیا کے لکھتا ہے کہ عرض کی جبریل تلیاں نو چم کے عرض کی جبریل تلیاں نو چم کے چلو آقا رب دا پیام آ گیا ہے عرض کی جبریل تلیاں نو چم کے چلو آقا رب دا پیام آ گیا ہے سواری لئی در تے برا کا گیا ہے سواری لئی در تے برا کا گیا ہے تے واگاں پھرن نو غلام آ گیا ہے تی جبریل تلیاں نو چم کے چلو آقا رب دا پیام آ گیا ہے جاگ ساچ پہنچے محمد پیارے نبی سر کھرے انتظاری سارے جاگ ساچ پہنچے محمد پیارے نبی سر کھرے انتظاری سارے تے نبیاں نو آدم نے فرمان کیتا تے نبیاں نو آدم نے فرمان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے سواری لے در تے برا کا گیا ہے تے واگاں پھرن نو غلام آ گیا ہے محمد دے پیراں چ سر نو نوا کے عرض کیتی جبریل سدرات جا کے محمد دے پیراں چ سر نو نوا کے عرض کیتی جبریل سدرات جا کے میں اگے نہیں ایک پیر بھی جا سکدا آقا میں اگے تے ایک پیر نہیں جا سکدا آقا میرا آخری یہ مقام آ گیا ہے کیتی جبریل تلیاں نو چم کے چلو آقا رب دا پیام آ گیا ہے خدا جانے کیسی ملاقات ہوئی خدا جانے کیسی ملاقات ہوئی یا جانے نبی کی سی گل بات ہوئی بس اینا پتایا سی امت لئی سونا بس اینا پتایا سی امت لئی سونا شفاعت دل کے انعام آ گیا ہے عرض کیتی جبریل تلیاں نو چم کے چلو آقا رب دا پیام آ گیا ہے رات منگل دی چولی پھیلاؤ تے انعام سونے محمد تو پاؤ ہے رات منگل دی چولی پھیلاؤ تے انعام سونے محمد تو پاؤ پڑھو سارے صلی علی مل کے سائم پڑھو سارے صلی علی مل کے سائم زبان تے محمد دا نام آ گیا ہے عرض کیتی جبریل تلیاں نو چم کے چلو آقا رب دا پیام آ گیا ہے
سواری لے در تے برا کا گیا ہے تے واگاں فرن